تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ ٹھیک ہے، بس میں تائب دا ممنون و مشکور ہاں۔ ماݨ میرا ودھاوݨ دا ٻہوں شکریہ۔ بس میں تائب دا ممنون و مشکور ہاں۔ ماݨ میرا ودھاوݨ دا ٻہوں شکریہ۔ ایسی سوہݨی عقیدت دی محفل دے وچ نال سک دے بلاوݨ دا ٻہوں شکریہ۔ اچے شاعراں ادیباں دا کیتا ہے کٹھ۔ اچے شاعراں ادیباں دا کیتا ہے کٹھ۔ یار ٻیلی ملاوݨ دا ٻہوں شکریہ۔ سوہݨے آقا دے ذکر و ثنا خوانی دی ایسی محفل سجاوݨ دا ٻہوں شکریہ۔ واہ، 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 واہ۔ شہزاد بھائی، کیا بات ہے۔ بہت شکریہ۔ بالکل تازہ اردو دا کلام، پہلے اس کا آغاز کرساں کہ خدا کی یہ عطا جسے نصیب ہے عظیم ہے۔ بے شک، بے شک، بے شک۔ بہت شکریہ استاد جی۔ خدا کی یہ عطا جسے نصیب ہے عظیم ہے، یہ عشق مصطفیٰ جسے نصیب ہے عظیم ہے۔ واہ۔ سبحان اللہ۔ خدا کی یہ عطا جسے نصیب ہے عظیم ہے، یہ عشق مصطفیٰ جسے نصیب ہے عظیم ہے۔ نبی کا نعت خواں ہے جو، میں اس کی شان کیا لکھوں؟ نبی کا نعت خواں ہے جو، میں اس کی شان کیا کہوں؟ رسول کی ثنا جسے نصیب ہے عظیم ہے۔ بے شک، بے شک۔ نبی کا نعت خواں ہے جو، میں اس کی شان کیا کہوں؟ رسول کی ثنا جسے نصیب ہے عظیم ہے۔ صحابی نبی کا اس لیے ہے مرتبہ بلند۔ صحابی نبی کا اس لیے ہے مرتبہ بلند۔ حبیب کبریا جسے نصیب ہے عظیم ہے۔ بہت شکریہ۔ صحابی نبی کا اس لیے ہے مرتبہ بلند۔ بہت شکریہ صاحب۔ حبیب کبریا جسے نصیب ہے عظیم ہے، اور جو عشق مصطفیٰ نہ ہو تو نقص ہے ایمان میں۔ جو عشق مصطفیٰ نہ ہو تو نقص ہے ایمان میں۔ یہ عشق یہ وفا جسے نصیب ہے عظیم ہے۔ بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ یہ عشق یہ وفا جسے نصیب ہے عظیم ہے۔ ہے قبر کا نہ خوف کچھ، نہ ڈر اسے حشر کا ہے۔ ہے قبر کا نہ خوف کچھ، نہ ڈر اسے حشر کا ہے۔ نبی کا آسرا جسے نصیب ہے عظیم ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہے قبر کا نہ خوف کچھ، نہ ڈر اسے حشر کا ہے۔ نبی کا آسرا جسے نصیب ہے عظیم ہے۔ جو حب اہل بیت ہے وہ شرط ہے ایمان کی۔ جو حب اہل بیت ہے وہ شرط ہے ایمان کی۔ کہ خاک کربلا جسے نصیب ہے عظیم ہے۔ سبحان اللہ۔ بہت شکریہ۔ حب اہل بیت ہے وہ شرط ہے ایمان کی، کہ خاک کربلا جسے نصیب ہے عظیم ہے۔ شہزاد باضمیر کا ہے راستہ حسین کا۔ بے شک، بے شک۔ شہزاد باضمیر کا ہے راستہ حسین کا، یہ حق کا راستہ جسے نصیب ہے عظیم ہے۔ واہ، واہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ مہربانی، بہت مہربانی جناب۔ دوستو، بہت شکریہ ناصر صاحب، مہربانی، بہت مہربانی۔ وقتاں ناصر صاحب، بڑی مہربانی، وقتاں جی۔ اور دوستو، ایہہ بڑے نصیب والیاں نوں انہاں محفلاں جانا نصیب ہوندا ہے، ایہہ ایویں عام گل نہیں ہے۔ اس واسطے کہ رب جوڑ بنایا ہے قسمت دا، سب دور اے دوریاں ہوئین۔ بے شک، بے شک، بے شک۔ رب جوڑ بنایا ہے قسمت دا، سب دور اے دوریاں ہوئین۔ اسی حاضر ہاں جو محفل وچ ساڈی آساں پوریاں ہوئین۔ سبحان اللہ۔ عرشاں توں لے کے فرشاں تائیں، عرشاں توں لے کے فرشاں تائیں، چھاواں کیتیاں نوریاں ہوئین۔ عرشاں توں لے کے فرشاں تائیں، چھاواں کیتیاں نوریاں ہوئین۔ شہزاد اساں خوش قسمت ہاں، ساڈی اتوں منظوریاں ہوئین۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بڑی مہربانی۔ اور کونین دے والی دو جگ دے، کونین دے والی دو جگ دے، سردار دی آمد آمد ہے۔ سبحان اللہ۔ کونین دے والی دو جگ دے، سردار دی آمد آمد ہے۔ جیہدے پاروں خلقت رب خلقی، اس یار دی آمد آمد ہے۔ بے مثل حسین تے من موہنے، بے مثل حسین تے من موہنے، من ٹھار دی آمد آمد ہے۔ شہزاد ہے رونق ہر پاسے، سرکار دی آمد آمد ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہت شکریہ۔ توں مبارک دیندے ہو کہ چن چڑھیا ہے ربیع الاول دا، چن چڑھیا ہے ربیع الاول دا، شہزاد مبارک ہووے۔ ویہڑا ہویا نال جو برکت دے، آباد مبارک ہووے۔ آقا دی آمد توں ہویا روح شاد مبارک ہووے۔ میری طرفوں ہر اک عاشق نوں میلاد مبارک ہووے۔ دوستو، اک نظم سنانا چاہساں، نال محبت تے ایمان نال سنیے۔ میرے لفظاں شاید ایڈی جان نہ ہوسی، لیکن تہاڈی عقیدت میرا داد بنسی کہ ہک دینہہ تاریخ عرب دی میں پڑھ کے کتاب ویکھی، انسانیت دی حالت حد توں خراب ویکھی۔ مخلوق نت بھگیندی پل پل عذاب ویکھی، ظالم دے ہتھیں جام اچ میں لہو دی شراب ویکھی۔ جاہلاں تے جابراں دے ظلماں دا جگ شکار آ، ظلم و ستم دا ہر دینہہ ہوندا گرم بازار آ۔ معمول آ قتل و غارت، مخلوق بہوں خوار آ، کوئی آ کے چا بچیندا، خلقت نوں انتظار آ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مجبور بے کساں تے رب نے کرم کمایا، اجڑے چمن تے اپنی رحمت دا مینہ وسایا۔ ظلم و ستم توں اپنی مخلوق نوں بچایا، افضل بشر نوں گھل کے پیغام خود سنایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں دا انتظار آ گئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ورھیاں توں ہا جنہاں دا انتظار آ گئے ہن۔ دکھ درد غم مکاون غمخوار آ گئے ہن۔ کل انبیاء دے جگ تے سردار آ گئے ہن۔ خوشیاں مناؤ سارے، سرکار آ گئے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آمد تے نجم شمس و قمر بولے مرحبا۔ آمد تے نجم شمس و قمر بولے مرحبا، دھرتی دے سارے شجر و حجر بولے مرحبا، نشیب و فراز بحر تے بر بولے مرحبا، زمین و فلک تے نور و بشر بولے مرحبا۔ مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ سکدی نگاہ نوں دیون دیدار آ گئے۔ سبحان اللہ۔ سکدی نگاہ نوں دیون، بہت مہربانی۔ دیدار آ گئے۔ دیدار آ گئے ہن، نفرت مٹا کے ونڈن او پیار آ گئے ہن۔ توحید دا کرن لئی پرچار آ گئے ہن، خوشیاں مناؤ سارے، سرکار آ گئے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شکریہ، مہربانی تہاڈی۔ او رحمت دو عالم، او رحمت دو عالم، والی ہے دو جہاں دا، جگ تے کوئی نہ ثانی اس حامل قرآن دا۔ ہائی منتظر زمانہ ہمدرد تے مہربان دا، آخر ظہور ہویا نبی آخر الزمان دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ختم الرسل دی لے کے دستار آ گئے ہن۔ واہ۔ ختم الرسل دی لے کے دستار آ گئے۔ آ گئے ہن۔ 1,24,000 دے سالار آ گئے ہن۔ قدرت دا بے مثل ہک شاہکار آ گئے ہن۔ خوشیاں مناؤ سارے، سرکار آ گئے ہن۔ سبحان اللہ۔ سوہنے نے آ کے دتا مظلوم نوں سہارا، ظلم و جبر نوں آخر کرنا پیا کنارا، تبدیل کر وکھایا منظر جہاں دا سارا، جس دی مثال کوئی نہ شہزاد او نظارہ۔ واہ۔ جس دی مثال کوئی نہ شہزاد او نظارہ۔ مک گئے خزاں جو لے کے او بہار آ گئے ہن۔ سبحان اللہ۔ مک گئے خزاں جو لے کے بہار آ گئے ہن۔ مدنی مٹھل تے سوہنے من ٹھار آ گئے ہن۔ وگڑے ہوئے سوارن کردار آ گئے ہن۔ خوشیاں مناؤ سارے، سرکار آ گئے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔